جنات نو بھی بلایا اور فرشتیاں نو بھی بلایا تے دوواں گھراں نو رب نے کیا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ۔ اللہ پاک فرماندے نے اسی فرشتیاں نو حکم دیتا کہ میرے آدم نو سجدہ کرو۔ وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ، اس جملے دے اندر اللہ رب العزت فرما رہے نے اور جب کہا ہم نے فرشتوں کے لیے کہ آدم کو سجدہ کرو، اللہ رب العزت فرماندے نے فَسَجَدُوا، سارے دے سارے فرشتے زمین تے اپنی جبین رکھ کے آدم علیہ السلام نو سجدہ کرنے واسطے جھک گئے۔ سارے نے آدم نو سجدہ کیتا۔ اگے دوسرا جملہ شروع ہوندا ہے اور سورہ الکاف دے اندر اور دیگر مقامات تے اس بات کا پتہ چلدا ہے۔ اللہ فرماندے نے میں جنات نو بھی حکم دیتا کہ تسی میرے آدم نو سجدہ کر دیو، لیکن جنات دے وچوں ابلیس نامی جن جڑا سی انہیں آدم علیہ السلام نو سجدہ کرن تو انکار کر دیتا۔ ابا واستکبر، اللہ دا قرآن کہندا ہے انہیں انکار بھی کیتا تے نالے تکبر بھی کیتا۔ اور قرآن نے مختلف مقامات تے اے باتاں بیان کیتیاں نے۔ فرمایا رب العالمین نے اسی اپنے فرشتیاں نو نور وچوں پیدا کیتا ہے اور اسی جنہاں نو اگ وچوں پیدا کیتا ہے، اور اللہ فرماندے نے میں آدم علیہ السلام نو مٹی وچوں پیدا کیتا ہے۔ تینے مخلوقات الگ الگ چیز وچوں پیدا ہوئیاں نے۔ نور وچوں پیدا ہون والے فرشتے اپنے آپ نو بڑا اعلیٰ سمجھ رہے سن، اور اسی طرح اگ وچوں پیدا ہون والے جنات وہ بھی اپنے آپ نو برتر سمجھدے سن۔ اور اللہ پاک نے مٹی دے وچوں آدم علیہ السلام نو پیدا فرما دیتا۔ ہن انہاں مخلوقاں دے ذہن اندر سی شاید اسی بڑیاں آلہ مخلوقاں واں، ساڈی بڑی فوقیت ہے، ساڈی بڑی بلندی ہے، لیکن رب العالمین نے فرمایا اے مسئلہ توڑا نہیں، میں فوق الفطرت کنوں رکھنا ہے، میں اوپر والا بلندی والا مقام کنوں عطا کرنا ہے۔ اللہ فرماندے نے تے فیصلہ میں رب رحمان دا چلے گا، میں نور وچوں پیدا کر کے فرشتیاں نو بھی محمد الرسول اللہ دا غلام بنا دیاں۔ اللہ پاک کہندے نے میریاں مرضیاں نے کوئی روک نہیں سکدا۔ اور اگ دے وچوں پیدا کر کے جنات نو میں حکم دیواں میرے آدم نو سجدہ کرو۔ اللہ فرماندے نے میرا حق ہے، میں جو چاہواں کر سکنا واں۔ اے اللہ دا فیصلہ سی، اللہ دا حکم سی۔ تو بہرحال جڑی بات میں کر رہا ہوں، اللہ پاک فرماندے نے اسی فرشتیاں نو حکم دیتا سجدہ کرو، فرشتیاں نے سجدہ کر دیتا، لیکن ابلیس نے سجدہ نہیں کیتا۔ اللہ فرماندے نے اذا امرتک، میں تے انہوں حکم دیتا سی بھی سجدہ کر لے، لیکن انہیں کیا میں سجدہ نہیں کرنا۔ اللہ فرماندے نے کیوں نہیں کرنا؟ آندہ آنا خلقتہ من نار، آندہ میں اگ وچوں پیدا ہویا واں اور اے مٹی وچوں پیدا ہویا، میں انہوں سجدہ کراں اے کام ہو نہیں سکدا۔ حالانکہ ابلیس او اللہ دی عبادت کو او اللہ دا عبادت گزار سی، انی عبادت کردا سی، انی عبادت کردا سی۔ جدوں دا رب نے پیدا کیتا ہے اللہ دی نافرمانی کیتی کوئی نہیں، پتہ نہیں ہزاراں سال اللہ دی عبادت دے اندر ہی گزار دیتے، لیکن اللہ پاک دی ایک
नाफरमानी कर बैठा, आंदा मैं सजदा नहीं करना। अल्लाह पाक फरमांदे ने इबलीस जे तू सजदा नहीं करना, जे तू मेरी गल नहीं मननी, मैं तेरी सारी उम्र दियां इबादतां जाया कर दित्तियां ने। वकान मिनल काफिरीन, अल्लाह फरमांदे ने मैं ते तेनू मोमिनां दी साफ चों कढ के काफरां दी लड़ी अंदर परो छड्डिया। इंज समझो दुनिया दे उत्ते सब तो पहला काफर इबलीस है, पहला कुफर अल्लाह दे नाल इबलीस ने कीता। अजे दुनिया दा आगाज ही होया है ते नाल ही कुफर दा भी आगाज हो गया। इबलीस ने अपने आप नू कुफर दी तरफ ले जा चुके हैं। अल्लाह पाक फरमांदे ने इबलीस सारी उम्र दियां तेरियां इबादतां जाया हो गईयां ने, क्योंकि तू मेरे कहण ते एक सजदा नहीं कीता, तू मेरी एक गल दा भी इनकार करे तू मोमिन नहीं बल्कि काफर हो जाएगा। ये गल इबलीस दी जेड़ा इंसान नालों कमतर है, और कुरान ने साबित किया जेड़ा हजरत आदम अलैहिस्सलाम लो चाहे अग चो पैदा होया सी, कमजोर भी सी कमतर भी सी, लेकिन अल्लाह पाक ने उनकी एक जिहड़ी उन्हें गफलत की, एक गलती की, उनकी सजा दी, फरमाया तू काफरन दी लिस्ट में चला। लेकिन उन्हें असां तो सोचना है ना, ओ भाई जे रब की बात सुन रहे हैं, जे इलाहुल आलमीन की बात सुन रहे हैं, जे रब्बुल आलमीन का तज़किरा सुन रहे हैं, जे अल्लाह रब्बुल इज्जत का इस कायनात को बनाना, ये सारिया बातें सुन रहे हैं, फिर ये बात ज़हन च रख के इबलीस ने एक सजदा नहीं किया अल्लाह के हुक्म नाल, ओ काफर हो गया। और असी रोजाना किन्ने सजदियां दे तारक हाँ, असी किन्नियां नमाज़ां छड्डदे हां। अल्लाह ने हुक्म दिता है ना, अल्लाह पाक फरमांदे ने अकीमुस्सलाता, ऐ मेरे बंदे तू नमाज कायम करनी है। कई बंदियां ने इतराज किया, कहंदे ने अल्लाह ने नमाज कायम करन दा क्या है, अल्लाह ने नमाज पढ़न दा नहीं किया। लेकिन रब नूं पता सी बड़े बड़े बदतरीन लोग आणगे जेड़े मेरे कुरान दियां तां दे उत्ते भी अपना फलसफा चढ़ाने की कोशिश करनगे। अल्लाह ने फरमाया फसल्लि लिरब्बिका वनहर, नमाज कायम ही नहीं करनी बल्कि नमाज पढ़नी भी है। फसल्लि दा माना नमाज पढ़ो, अल्लाहु अकबर। इसी तरह कुरान के अंदर कद अफलहा मन तज़क्का व ज़करा अस्म रब्बिही फसल्ला। अल्लाह फरमाते ने कामयाब वो बंदा होएगा जिन्हें अपने दिल का तज़किया कर लिया, और वो बंदा कामयाब है जिहड़ा जदों भी नाम लै ते रब दा नाम लै ते जदों भी उठे नमाज वास्ते उठे। अल्लाह रब्बुल इज्जत ने फरमाया फरिश्ते तेनू मैं पैदा किया है, ऐ इबलीस तेनू मैं पैदा किया है। जदों मैं रब कह रहा कि सजदा कर ते फिर तू क्यों नहीं करता। एक सजदे तो इनकार किया है ते काफर हो गया। ये भी बात लंबी चौड़ी, फिर उन्हें उत्थे रब नाल मुकालमा किया। अल्लाह पाक फरमांदे ने दफा हो जा, मेरे दरबार चो निकल जा। जदों अल्लाह पाक ने बात कही, हुण इबलीस की आंदा अल्लाह मैनू क़यामत तक दे दिन वास्ते मोहलत दे दे। अज जिस आदम नू तू मेरे तो बरतर कर दिता है, ये मेरा दुश्मन बन गया है, क़यामत तक मैं इहदी औलाद नूं इंज ही गुमराह करता रहांगा। तू कहेगा मेरी मन्नो, मैं कहांगा मेरी मन्नो। बड़ी लंबी चौड़ी बहस आकड़ गया ना, ते इंसान या जिन कोई भी चीज सरकश हो जाए फिर काबू च नहीं आती। हुण इबलीस आकड़िया खड़ा रब दे सामने। अल्लाह पाक नूं कह रहे हैं अल्लाह मैनू दिन दे दे, मैनू जिंदगियां दे दे। अल्लाह फरमांदे ने जा तेनू मैं टाइम दे दिता है, जा क़यामत तक तेरे कोल टाइम ही मेरे आदम नू जनाब फिसला दे। लेकिन अल्लाह पाक ने फरमाया जेड़े मेरे बंदे ने उन्हें तेरी गल नहीं मननी। फरमाया जेड़े मेरे ने तेरे आखे नहीं लगणगे। मालूम होता है कि पैदा ते रब ने ही सारियां नू कीता है, मैनू तुहानू है
مردوں نو، عورتوں نو، بڑھیاں نو، جواناں نو، سب نو پیدا کرنے والے اللہ دی ذات ہے، لیکن پیدا ہون تو بعد جڑا رب دی منے، رب کہندا اوہی میرا، جڑی میری منے نہ وہ بھی میرا نہیں۔ اللہ نے ابلیس نو آکھیا سی الا عبادک منہم المخلصین، فرمایا جڑے مخلص ہون گے وہ تیرے آکھے نہیں لگن گے، جا تینوں کھلی چھٹی جو ہوندا ہی کر لے۔ انہیں چھٹی لے لی، رب نے مہلت دے دیتی۔ ہن اے جناب اتھوں لے کے نا جدو اللہ نے انہوں حکم دیتا کہ آدم نو سجدہ کرو، اس دن تو لے کے ہن تک آدم دی اولاد دا تے آدم دا دشمن ہے۔ اور قرآن نے بھی گل دس دیتی، ہر مقام تے اللہ پاک نے فرمایا الشیطان یعدکم الفقر ویامرکم بالفحشاء۔ اللہ پاک کہندے نے ابلیس نہیں رہا، بلکہ جدوں نے سجدہ کرن تو انکار کیتا سی انہوں شیطان دا نام دے دیتا۔ پھر قرآن نے انہوں شیطان کیا، فرمایا شیطان بن گیا۔ جدو شیطان بن گیا نا، اللہ پاک نے فرمایا پھر انسان ان الشیطان للانسان عدو مبین، شیطان انسان دا کھلا دشمن ہے، ساڈا دشمن۔ پر اسی دشمن دی ماننے ہاں تے جڑا ساڈا ولی اللہ ولی الذین آمنون یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات۔ اللہ پاک کہندے نے میں مومناں دا بیلیاں تے میں مومناں نو اندھیریاں وچوں کڈ کے روشنی دی راہ تے پا دینا وا۔ رب کہندا میں مومناں دا بیلی، تے اسی مومن بنے ہی نہیں۔ مومن بناں گے تے رب ساڈا سجن بنے گا، بیلی بنے گا۔ رب ساڈا بننوں پھردا ہے، بلکہ رب دے بھی کیا ہے والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ۔ اللہ پاک نے ساڈے ول آن دی کوشش کردا ہے نا، اسی تے کو تیار بیٹھے ہیں بھی چھیتی آ۔ جڑا ساڈے ول آن دی کوشش کردا ہے رب کہندا اسی تیار بیٹھے بھی جلدی آ بھائی۔ اور جڑا ساڈے نال ٹر پیندا رب کہندا اسی اون دے تے پھر اینے انعام کرنے ہاں، اسی انہوں قیامت والے دن اپنے نبیاں نال کھڑیاں کران گے، صدیق لوگاں نال کھڑے کران گے، شہداء نال کھڑیاں کران گے۔ اللہ فرماندے نے ساڈے نیک تے برگزیدہ لوگ نے، اسی انہاں وچ انہوں آپے ہی شامل فرما دیا۔ پر جڑا طریقہ اسی پھڑیا ہے نا نیکاں چ شامل ہون دا، آندے نا بھی سانو یہ نیک ذرا رب دے قریب کر دین، اے ایویں سمجھ لو پھسلن والی گل جی۔ اے شیطان نے سارے دل چ گل پائی بھی قبر والے بابے کو جا کے جھٹ حاضری لوا لو تے تہاڈا بیڑا پار ہے۔ اے شیطان نے مینوں تانوں بسلایا ہے۔ جڑیاں نے چالاں اوتھے ہی چلیاں نا، میں اج اصل جو نا موضوع نوں ذرا اگے نہیں لے کے جا رہا چونکہ بارش دا موسم کئی ساتھی رہ گئے نے، تے صرف ایک ہی بات تہاڈے سامنے ذرا تفصیلاً رکھ دیتی۔ دوسری آیت اس تو اگے پھر شیطان نے کیویں دال آئے یہ باتاں کہ چلن گی، لیکن شیطان جڑیاں چالاں چلدا چلدا اج تک پہنچ چکا ہے۔ ساڈے معاشرے جڑے اندے اثرات نے اندے تے اسی غور کرنا ہے نا۔ جڑے کام انہیں وکھا دیتے نے، جڑا انہیں سانو پھسلا دیتا ہے، جڑا رب تو نے سانو دور کیتا ہے، اللہ دی ذات تو شیطان نے سانو برس دور کر دیتا ہے۔ اور حافظ محمد لکھوی رحمت اللہ لکھے او ہے شیطان بندے دا دشمن، اوے ہے شیطان بندے دا دشمن، تے پیچھا مول نہ چھوڑے، اور جمن تھی لا مردیاں تائیں ویروں مک نہ موڑے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے بچہ جے پیدا ہی ہوندا ہے، اجے ماں دے پیٹ چوں باہر ہی آندا ہے، شیطان آ کے نوں ٹونکا لا دیندا کہ ممیے گا، آندیاں ہی کہہ دیندا ہے میرا بھی دھیان رکھی، ممی تینوں ملدا رہواں گا، اور پھر ملتا ہی رہتا ہے، بڑا پیچھا کرتا ہے۔
اللہ مینوں تانوں شیطانی ہتھ کنڈیا تو محفوظ فرمائے۔ اور اللہ رب العزت نے آدم علیہ السلام نو پیدا کر کے فرشتیاں نو حکم دیتا کہ سجدہ کرو، نہ سجدہ کیتا، اور صرف مقصد یہ سی کہ آدم نو اسی فرشتیاں تو بہتر بنائے، آدم نو اسی فرشتیاں تو بہتر بنائے۔ اللہ رب العزت نے فرمایا اے آدم اسی تینوں سجدہ کروا رہے ہیں، ان دا مقصد یہ نہیں، کولوں ہی ابلیس نے انکار کر دیتا ہے، فرشتیاں نے سجدہ کر دیتا ہے، جنات نے انکار کر دیتا ہے، تے او اوتھے ہی کافر ہو گیا ہے۔ تے گل بڑی واضح ہے، بڑی نقطے دی بات اللہ پاک نے آدم نو سمجھا دیتا، فرمایا اوے جنہ منیا ہے، اویخ جنہ منیا ہے، فرمایا اسی انہاں دیاں ڈیوٹیاں لا دیتیاں نے، اسی انہاں نو اپنا مقرب بنا لے۔ قرآن حکیم چ اللہ پاک نے فرشتیاں نو اپنے مقرب کیا ہے۔ اللہ نے فرمایا آدم انہاں میری گل منی، سجدہ پویں تینوں ہی کیتا ہے، منی گل میری ہے، اے میرے مقرب بن گئی، اینا اے میری گل نہیں ہو منی تے پویں سجدہ انہاں تینوں نہیں کیتا، میرا کی گیا ہے؟ لیکن انہاں میری گل دا انکار کیتا، فرمایا کافر ہو گئے نے۔ آدم نقطے دی گل یہ جے میری مندا رہے گا چنگا رہے گا، جے میری گل توکڑے ہوں تے چنگا نہیں ہو رہا۔ اگلے جمعے بات واضح ہوئے گی پھر آدم علیہ السلام کو کیویں ہوئی۔ اللہ رب العزت سانو سارے نو ایمان دیاں دولتاں عطا فرما دے۔ اللہ قرآن حکیم دیاں باتاں تے عمل پیرا ہون دی توفیق عطا فرما دے۔